حلیمہ اور سرائکی دا ایک شاعر پھر اپنی محبت دا کیمرہ فٹ کردا ہے او آندا حلیمہ میں تینڈے سرائکی زبان دے وچ آندا ہے حلیمہ میں تینڈے مقدر تھی صدقے تے مدنی دا جھولا جو لیندی وی ہو سے نبی جی دا مکڑا نورانی نورانی تو تک دی تے رہی ہے جو مہندی وی ہو سے محبت دے اندر بوسے دی خاطر لباں تے لباں کو رکھیں دی بھی ہو سے تے انگلی دبا کے ویڑے دے اندر تے رب دے سجن کو ٹوریں دی بھی ہو سے نزاکت دے اندر کدی مینڈا سونا بچے روس بھی جاندے نے بچے ضد بھی کر دینے نزاکت دے اندر کدی مینڈا سونا اور رسدا بھی ہو سی منیندی بھی ہو سے زمانے دی تتیاں ہواواں دے کولوں نبوت دے پھل کو لوکیندی بھی ہو سے حلیمہ میں تینڈے مقدر تھی صدقے تے مدنی دا جھولا جو لیندی بھی ہو سے یہ میرے پیغمبر محمد صلی اللہ حضور علیہ السلام دا پھر 5 یا 6 سال دی عمر سی 4 یا 5 سال دی شکے صدر والا معاملہ ہویا ہے حضور طیف دے وچ بچیاں نال کھیڈ رہے سن جبریل آئے حضور نو پھڑ کے لٹا لیا ایتھوں لے